بلھے شاہ ہوراں دی نگری قصور وچ اوہناں دے عرس دی مناسبت نال مجلس بلھے شاہ قصور ولوں خادم علی کھوکھر ہوراں نے 28ویں سالانہ بلھے شاہ کانفرنس منعقد کیتی، جیہدے وچ چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں دے نال نال زندگی دے کئی شعبیاں توں تعلق رکھن والے وڈے وڈے ناواں نے شرکت کیتی۔ ایس موقع تے آئے اچیچے پروہنیاں نے بلھے شاہ ہوراں دی حیاتی تے اوہناں دیاں لکھتاں دے وچ لوکائی نوں دتے گئے پیغام بارے اپنے اپنے انداز وچ بھرویں جھاتی پائی۔ ایس موقع تے گل کردیاں ہویاں پنجابی میڈیا گروپ دے چیئرمین مدثر اقبال بٹ ہوراں نے آکھیا کہ بلھے شاہ ہوراں لوکائی نوں انسانیت دا درس دتا اے۔ میں بہت مشکور تے ممنون ہاں مجلس بلھے شاہ دا، جیہڑے سانوں ایہہ موقع فراہم کردے نیں کہ اسیں اوس روحانی شخصیت دے در تے حاضر ہو رہے ہاں، جیہدی تعلیمات وچ صرف تے صرف انسانیت دا درس ہے۔ ڈائریکٹر پلاک صغریٰ صدف ہوراں دا آکھنا سی کہ بلھے شاہ ہوری صرف اک شاعر نہیں بلکہ بہت وڈے فلاسفر وی سن۔ بابا بلھے شاہ صرف اک شاعر نہیں ہے، اوہ اک فلاسفر نیں اور اوہ اک نفسیات دان نیں اور اوہناں دی جیہڑی شاعری دا آفاقی رنگ ہے، اوہ پوری دنیا دے انساناں نوں مخاطب ہو کے اوہناں نے کہیا ہے۔ کسے اک فرقے لئی، مذہب لئی، انسان لئی نہیں، بلکہ کل جہاناں دے انساناں نوں مخاطب کیتا۔ پروفیسر اختر حسین سندھو ہوراں نے بلھے شاہ ہوراں دی حیاتی بارے آکھیا۔ حضرت بابا بلھے شاہ نے ثقافتی اقدار تے ریتاں رواجاں نوں جدوں وی عشق دی راہ وچ روڑے بندے ویکھیا، اوہناں ٹھڈا مار کے اوہناں پتھراں نوں ہٹا دتا۔ کانفرنس دے اخیر تے بلھے شاہ کانفرنس دے آگو خادم علی کھوکھر ہوراں نے آن والے مہماناں دا شکریہ ایس طرح ادا کیتا۔ ملاں، پنڈت، پادری ویچن مہنگے بھا، آؤ بلھے کول لے جاؤ مفتو مفت خدا۔ دوستو، میں تہاڈا بہت مشکور ہاں۔ بلھے شاہ ہوراں دا شاعری دے راہیں دتا ہویا پیغام کدی وی پرانا نہیں ہو سکدا تے آن والے ہر زمانے دے لوک بلھے شاہ ہوراں دے کلام توں فیض یاب ہوندے رہن گے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال نورالعین سعدیہ، بھلیکھا ٹی وی، قصور۔